اج آمنا دے چند دی تشریف آوری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، ہونا جدت پھیلو دنیا دی بہتری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، ہو گئی جدے تو پھیلو دنیا دی بہتری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، سارے نبی خدا تو منگ دے گئے دعائیں، یا رب اسان امتی محبوب دا بنائی، رب نے ہے تین بخشی کیسی پیمبری ہے، رب نے ہے تین بخشی کیسی پیمبری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، خوشبو دے نال سارا مہکدا پیا مدینہ، عطراں دے نالوں افضل محبوب دا پسینہ، خوشبو دے نال سارا مہکدا پیا مدینہ، عطراں دے نالوں افضل محبوب دا پسینہ، ایسی مہک نہ دیوے چمبا نیمبری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، صدیق تے عمر نو اپنا بنان والا، عثمان تے علی نو گل نال لان والا، حبشی نو لے کے رنگیا کیا شان دلبری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، ہو گئی جدے تو پھیلو ہو گئی جدے تو پھیلو دنیا دی بہتری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، فرمایا ذات باری میرا مومنا، فرمایا ذات باری میرا مومنا تے دانے، اللہ نے بخش کیتا محبوب عالی شان، میں کیوں نہ آکھاں مولا، میں کیوں نہ آکھاں مولا تیری بندہ پروری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، اج آمنا دے چند دی تشریف آوری ہے، ہونا جدے تو پھیلو ہونا جدے تو پھیلو
دنیا دی بہتری ہے اج آمنا دے چن دی تشریف یاوری ہے میں کیوں نہ آکھاں یارو مدنی میٹھے دا شان میں کیوں نہ آکھاں یارو مدنی میٹھے دا شان احسان کی رب نے کیتا عطا قرآن غلام نبی دے کیتے شان سکندری ہے اج آمنا دے چن دی تشریف یاوری ہے ہونا جے دے تو پھیلو ہونی جے دے تو پھیلو دنیا دی بہتری ہے اج آمنا دے چن دی تشریف یا